اسی مدینہ شریف بیٹھے جی، او ہو سرکار دو عالم علیہ السلام دی مبارک چھتریاں دے سامنے سی حاضر سن تے ساڑھے سجے پاس ایک سید بادشاہ تشریف رکھ دے سن، او حضور علیہ الصلوۃ والتسلیم دی اولاد پاک کے چو، اور نسل در نسل مدینہ شریف دے اندر شروع تو 1400 سال تو مدینہ شریف دے اندر آبا و اجداد میں تے اس نے اتفاق ہے کہ جب میں اس گناہگار دا نام حسن ہے تو اس پاک دا نام بھی حسن ہے، سید حسن مدنی۔ تے افطاری دے ٹائم اسی کٹھے ہوندے تے ایک دن منوں انج ویکھ کے تے میں چلا گلا بن گیا، جب بیٹھا سن تے منوں ویکھ کے کہن لگے عربی چ پوچھن لگے شیخ، میں کہا السلام علیکم ورحمۃ اللہ، شیخ اتعرف الشیخ الخادم الحسین الردوی؟ مدینہ شریف کی بات کرو، مسجد شریف میں بیٹھ کر، شیخ اتعرف الشیخ الخاتم الحسین الردوی؟ ہم نے عرض کیا نام، کہتے ہیں مولوی خادم نو جان دے ہیں اور بابے خادم نو جان دے ہو؟ میں نے کہا جی جانتا ہوں، انا تلمیذ ہوں، اے بھی کیا میں حضور انہاں دا شاگرد بھی ہیں۔ دعا پیار کیا جی، ماتھا چوما، واہ ماشاءاللہ ماشاءاللہ۔ تو فقیر نے انہوں کو سوال پوچھا جی اسی تے جان دے چلو اسی پاکستان دے اندر رہندے ہو، تسی ایتھے رہندے ہو، استاد ہن آندے کوئی نہیں، بماذا تعرف ہو، تسی انہوں کو کیویں جان دے ہو؟ نہ تسی ملے ہو، نہ تاری ملاقات ہوئی ہے، نہ کوئی اس طرح دے معاملہ، تسی کیویں جان دے ہو؟ لو جی قسم نہیں چکنی چاہیے جی، مگر جھوٹ بولن والا اگلا سا انہوں نصیب نہ ہوئے۔ اس سید نے جڑا جواب دیتا نا، مدینہ شریف دی زمین ہلا دیتی۔ اچھا انہیں جواب اشارے نال دیتا حضور، کیونکہ سرکار دی بارگاہ سی، اتھے بولنا بھی بے ادبی ہے تے بولن نالو چپ کر رہنا چنگا لگا، اتھے اچھی بولنا بھی ایمان دا سرمایہ ٹر جاندہ۔ بس میں نے اشارہ کر کے کہنے لگے، میں نے کہا جی آپ کیسے جانتے ہیں؟ کہتا ہے ایسے۔ میں نے کہا کیسے؟ کہتا ہے بس اتنی گال کی کہندا نعرہ تے بخاری مسلم دے اندر اسی پڑھیا سی مگر لا کے بابے نے دسیا۔ اس دن اعلیٰ حضرت دے اس شعر دی سمجھ پہلی واری آئی، اور آئی بھی مالکان دے قدم اچ بیٹھ کے۔ اعلیٰ حضرت دے ایک جملہ ہے، اعلیٰ حضرت فرمانے ہو نہ ہو میرا ذکر ان کے حضور میں ہو نہ ہو میرا ذکر ان کے حضور میں ہوا، ورنہ خوشی میری طرف دیکھ کے مسکرائی کیوں؟ کوئی کام کرے تو صحیح حضور، خدا دی قسم کوئی کام کرے تو کیا پیر سید میرے علی شاہ صاحب دے زمانے چ مولوی اور نہیں سن؟ کتنے تگڑے تگڑے مولوی سن، بحر العلوم سن، مگر اس بابے دا نام کیوں آگے آیا؟ آپ نے فرمایا ساڑھے کو لو بغیرت فقیری نہیں ہو سکتی کہ حضور دی ختم نبوت ہے، لوکی ڈاکے پا رہے ہوں تے میرے علی شاہ اندر بیٹھ کے تسبیحاں کھینچ رہے ہوں۔ فرمایا میں ایسی فقیری تے لعنت بھیجدا تے پھر ظاہر ہے سارے ساتھ تے چھڑ گئے نا، ہن جویں ساتھ چھڈے استاداں دا۔ آج بھی جڑے لوگ جنازے چ گئے او اپنی بخشش کروان واسطے، اپنی لالچ واسطے بھی گئے، دین واسطے نہیں گئے۔ حضور دین واسطے گئے ہوندے تے آج دین تخت تے آ جانا سی۔ تے حضرت پیر سید میر علی شاہ صاحب دی تسی زندگی پڑھو، 100 بندہ آپ نال کھڑا سی، باقی سارے چھڑ گئے، سارے آپ کو چھڑ گئے۔ جی اوکھا کام میں تے اسی نہیں کر سکتے کیونکہ ہم تو چوری کھانے والے ڈنڈے کیوں کھائیے؟ تے حضرت پیر سید میر علی شاہ صاحب وقتی طور تے انسان پریشان تے ہوندہ ہے۔ انسان جو ہویا آپ فرمان لگے میں تھوڑی دیر واسطے پریشان ہویا تے میں نے حضور علیہ السلام نے فرمایا نہیں نہیں میرے علی تسی کام کرو ساڑی ختم نبوت واسطے۔ فرمایا کام تسی کرنا ہے، تھاپڑا سی آپ ہی اللہ فرمایا۔ پھر آپ نے فرمایا جڑا بندہ قیامت تک ختم نبوت واسطے کم کرن واسطے نکلے گا، او دے کول کتابہ نہ ہون کوئی گال نہیں، او دے کول کسی دنیا دار دی سپورٹ نہ ہوئے کوئی گال نہیں، او دی انہوں رسول اللہ دی مدد شامل حال نہ ہوئے گی۔ ورنہ رب دی شان ویکھو جی، لتاں والے کام نہ کر سکے تے وہیل چیئر والا بابا ایسا کام کر گیا۔ ایک وقت سی لوگ مسجد نا نہیں سن لین دیں دے جی، آج کیڑی مسجد ہے جی جتھے بابے دا نا نہیں، مگر اب یہ نہیں لے رہے، اب مالک کہہ رہا ہے، اے ہن مالک کہندا ہے ثم یودع لهم القبول فی الارض۔ فرمایا جے ویکھنا ہوئے نا کہ میں کسی بندے نال کیویں محبت کردا تے فرمایا او دی نشانی ہے ہوندی ہے اپنے بھی او دا نام لینن تے بیگانے بھی او دا نام لینن۔